السلام علیکم، کی حال اے مترو پیارے تہاڈا؟ میں تہاڈا اپنا عابد شاہ تہاڈے نال، تے تسیں ساڈے نال جڑے ہو ویکھ پنجاب ٹی وی دے راہیں۔ مترو پیارو، جیویں کہ میں تہانوں کہیا سی کہ میں تہانوں اپنے آفس دا وزٹ کرواواں گا، جیہڑا بحریہ ٹاؤن کراچی دے وچ اے۔ تے آؤ فیر دھرتی پراپرٹی سروسز دے آفس نوں وزٹ کرنے آں۔ لو جی، پنجویں فلور تے اسیں جانا اے۔ مڈوے پرل ایس بلڈنگ دا نام اے تے اسیں ہن پنجویں فلور تے جا رہے آں۔ پنجویں فلور تے آفس اے، اوس توں اگے فیر گل کراں۔ جی مترو پیارو، اسیں آ گئے آں اپنے آفس تے تہانوں ہن آفس دا وزٹ کروانے آں۔ آؤ ذرا، آفس دا چھوٹا جیہا کچن اے اور ایہدے وچ اسیں چائے شائے بنانے آں تے آفس بوائے اے تے اوہ ایہدے وچ سارا آہ کیتلی اے، الیکٹرک کیٹل بناندا اے۔ ساڈا پانی والا ڈسپنسر اے، آہ واش روم اے۔ آہ تن چیئرز پئیاں نیں۔ سٹاف تے ہے کوئی اٹھ نو لڑکے نیں، لیکن ایہناں چوں اک چیئر جیہڑی اے اوہ ثاقب پنجابی دی وی اے تے باقی ہور لوک وی نیں ہجے۔ اج چھٹی اے، ایکچولی سنڈے اے تے ایس واسطے۔ آہ جی میرا آفس اے الحمدللہ، تے ایس سیٹ تے میں بیٹھدا۔ جیہڑی تہانوں ودھیا چیز دکھان لئی اے، اوہ اے وے کہ ایدھر ذرا کیمرہ ماریا جی۔ اوہ ہیڈ آفس اے بالکل سامنے۔ تے لوک کہندے نیں کہ یار تسیں مطلب سارا انگلش جیہا نظام اے تے تسیں ایتھے ایہہ چیزاں جیہڑیاں نیں اوہ لائیاں ہوئیاں نیں۔ شاہی قلعہ، ساڈا پنجاب، تے آہ تسیں دیکھ رہے ہو کہ گڈا، جیہنوں ساڈے والد یا دادا پردادا ایہنوں استعمال کردے رہے نیں تے اوہدا اک سائن اے، اوہ ایتھے بنیا ہویا۔ تے بادشاہی مسجد اے، ساڈی تاریخ دا حصہ اے، پنجاب دی تاریخ دا حصہ اے۔ لاہور دے وچ بادشاہی مسجد وی، ایتھے شاہی قلعہ وی۔ تے جناب، آہ اگلے پاسے نلکا اے، نلکے دے پچھے تہانوں نظر آ رہی اے چاٹی مدھانی۔ تے ایہنوں آہ وی اک سائن بنیا پنجاب دا بڑا اہم۔ تے آہ کڑیاں چڑیاں جیہڑیاں نیں اوہ پینگھ تے جھوٹے لیندیاں نیں، اوہ اے۔ تے آہ تسیں منجی ویکھ سکدے ہو، رنگ برنگی، ایہہ رنگلے منجے۔ تے اگے فیر حقہ پیا اے، پچھے دو پیڑے پئے نیں، چرخہ پیا اے۔ تے آہ الادین دا چراغ اسیں ایویں رکھ لیا، بھاویں ساڈا نہیں ہیگا پنجاب دا، لیکن ایہہ مینوں ودھیا لگیا، ایہدے نال میچ کردا سی حقے نال تے میں رکھ لیا۔ تے کہن دا مقصد اے وے کہ اسیں بھاویں اپنے دیش توں دور بیٹھے آں، بھاویں اسیں پنجاب توں دور بیٹھے آں، پر اسیں اپنا آپ نہیں بھلے۔ دھرتی نام رکھیا آپدی سٹیٹ دا۔ ایہہ مینوں پنجاب دے نال بہت انسیت اے، اور جیہڑی چیز دلوں ہوندی اے نا، جیہڑی محبت ہوندی اے، اوہ فیر نہیں ویکھدی کہ لوک کی کہن گے، تہانوں کی دیکھن نال ودھیا لگے گا یا سنن وچ کی صحیح لگدا اے یا نہیں صحیح لگدا۔ تسیں آہ ویکھدے ہو کہ میری محبت کیویں سیٹسفائیڈ ہوندی اے۔ تے میں نام دھرتی چوز کیتا۔ اوہ پہلے لوکاں نے ایہدے تے تھوڑا جیہا کہیا وی یار کہ دھرتی تے آکورڈ جیہا تے فلاں فلاں، لیکن ٹائم گزرن دے نال نال شکر اے میرے مالک دا کہ برانڈ بندا جا رہیا نا۔ اور تسیں دیکھو کہ ان فیوچر انشاءاللہ پاکستان دی ریئل اسٹیٹ انڈسٹری دے وچ ایہدا بہت نام ہوئے گا، کیوں جے اسیں دھرتی دے اتے بہت محنت کر رہے آں۔ دھرتی دے نال ویسے سانوں بڑا پیار اے۔ تے لو جی، اج دا ولاگ جیہڑا اے اوہ ایتھے ختم کرنے آں، کیونکہ اگر گلاں تے اوپر ڈھیر ساریاں نیں، فیر آپاں ٹائم ویڈیو دا ڈیوریشن وی ویکھنی ہوندی اے کہ زیادہ لینتھی نہ ہو جاوے۔ ملدے آں اگلے کسے ویڈیو دے وچ۔ اوہدے وچ وی اسیں بھاویں کراچی چ بیٹھے آں، پر پنجاب تے پنجابی نال جڑیاں ہوئیاں گلاں کراں گے۔ تے تسیں وی فیر جڑے رہو ویکھ پنجاب ٹی وی دے نال۔ اپنا تے اپنے آل دوال دا رکھیا جے ڈھیر سارا خیال۔ میرا پیار، میریاں محبتاں تہاڈے ساریاں دے نال۔ جیوندے وسو تے کھڑ کھڑ ہسو۔ رب راکھا۔